کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا عرشاں تے نال پا جان دے جس دی غفل واللیل آنکھیں خدا والقمر پیشانی تے مکھ والدہا نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے ہر عیب گناہ تھی معاف ویسے نہ تھی اڑی معاف نماز بر وقت نماز ادا کر گئے یہی گال دے وچ کوئی راز تے کو علم نماز دا ادا تھی جب کیتی روح پرواز سن شادی نماز جو نہیں پڑھتے سن شادی نماز جو نہیں پڑھتے نہ پڑھن لوگ جناب کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھا بھول دینا اوقات تے ذات ہے اوے بھاؤں میں حبشہ جملے بدن کرنو سا بھاؤں میں حبشہ تو بھی تودا غلام ونگے